ایہہ دیکھو جی، بچے پیار کر رہے نیں گدھے نال، ہیں، گدھے دا بچہ پھڑ رہیا۔ ایہہ سٹیشن بڑا پرانا، مشہور سٹیشن اے مریال، چک مریال اگے آندا، فیر اگے چک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال اے میرے سارے بھین بھراواں دا؟ تے اللہ دا شکر اے، میں وی ٹھیک آں۔ میرے بھین بھرا خوش تے آباد رہو۔ ایہدے نال اسیں کرنے آں ولاگ شروع۔ تو میرے ولوں میرے بھین بھائیاں نوں السلام علیکم جی۔ اللہ پاک خوش رکھے، دل دیاں مراداں تہاڈیاں اللہ پاک جائز پوریاں کردا رہوے۔ اور ساڈے واسطے دعا کر چھڑیا کرو۔ اس 2 دن ہو گئے اسیں ولاگ نہیں لا رہے۔ اوہ تہانوں پہلے ویڈیو دسیا کیوں نہیں لا رہے۔ کل وی آسمان ڈرپ وغیرہ لائی، ڈاکٹر لے گیا ہاں، پرسوں وی لے گیا ہاں۔ ویکنگ بہت زیادہ، خوراک نہ کھان دی وجہ توں، معدے the problem دی وجہ توں، جگر جیہڑا خون نہیں بناندا پیا، بس ایہہ ساریاں پرابلماں بن گئیاں نیں۔ اک معدے دی پرابلم، 5-6 سال ہو چلے، بس ایہدا وچ لگا ہاں۔ کل وی ڈاکٹر کول گیا ہاں، پرسوں وی گیا ہاں، ڈرپ وغیرہ اوہناں نے لا رہی طاقت واسطے، کیونکہ چلیا پھریا جا نہیں رہیا۔ ہاں، ڈرپ لگوائی اے تے ویسے اے کہ ذرا تھوڑا جیہا میں چلن لگ پئی آں ڈرپ دے آسرے نال۔ تے ایہہ کہ ڈاکٹر دس رہیا کہ معدہ تیرا جیہڑا اے نا، اوہ بالکل ای بہت زیادہ خراب اے، اوہدی وجہ توں خون نہیں بن رہیا۔ تے اوہ فیر چلیا پھریا نہیں جاندا، کم کرن دی ہمت نہیں پیندی۔ تے فیر ولاگ وی نہیں بندا، نہ کم ہوندا پیا بچیاں دا، بس بڑی مشکل بچیاں دا کم ہوندا پیا۔ تے میں ایہہ کہندی آں کہ میں منجی تے نہ پواں، جے میں منجی تے پے گئی تے میں کہندی آں میرے چھوٹے چھوٹے بچے آ، فیر کون سانبھے گا، کون پکا کے دے گا، کون دے گا؟ تے میں فیر وی منجی تے نہیں پیندی، میں چلی رہندی آں، آہستہ آہستہ لگی رہندی آں۔ جس طرح میرے کولوں کم ہوندا میں کردی پئی آں۔ ہاں جی، تے جو وی ساڈی روٹین ہیگی، تہاڈے بھین بھراواں نال شیئر کرنے آں۔ اور میں جانا یار کم تے، رکشہ باہر کھڑا کر کے آیا ہاں۔ تے تسیں ناشتہ وغیرہ کیتا، ناشتہ کرن توں بعد نا جو وی برتن وغیرہ دھووو تسیں۔ ہاں جی، میں برتن دھون لگی آں، ناشتہ وغیرہ کیتا اے کر کے۔ ہن میں برتن میرے دھون والے سی، ایہہ کہ میرا ہن وی دل نہیں کر رہیا برتن صاف کرن نوں، دھون نوں، تے میں ہن ایتھے باہر کڈھے نیں، میں چل میں ہن دھو لاں۔ چلو جی، صاف کرنے دھوندے نیں، ایہی کم اے جیہڑا روٹین وچ ساڈا۔ مال ڈنگر میں دل کردا بکریاں لیاواں یا ایتھے کوئی پرندے وغیرہ لیا کے رکھیے، پر اوہ اجازت نہیں ہوندی پئی، سارے صفائی وغیرہ کرنی سی، اوہ وی نہیں۔ ایہہ کم بس بیماریاں توں، ڈاکٹراں توں جان نہیں چھٹدی پئی تے کی لیا کے رکھنا۔ اور دل کردا کہ اوہ بچے نیں، ہن بچے مینوں کہندے، "پاپا جی، سانوں بکری لیا دیو کوئی۔" بکریاں تے میں چلو بکری بکری رکھی ہوئی، چلو آرے اورے لگے رہندے نیں بچے وی۔ تے چلو ویکھاں گے، نالے اوہدے واسطے نا ایتھے کوئی تھوڑا جیہا کوٹھڑو وغیرہ بنانا پینا۔ اس توں بعد میں اوہنوں کہن ڈیا کہ مرغیاں دے آنڈے، انڈا اس ٹائم 25 روپے دا ہو گیا، 30 روپے دا، 25 روپے دا، 30 روپے دا انڈا اسیں کھان ڈئے آں، اوہ لے کے دوسرا فارمی جیہڑے آندے نیں۔ تے مرغیاں دا وی رکھن دا پروگرام اے، میں کہنا مرغیاں رکھیے۔ تے چلو رونق جیہڑا ساڈا پنڈاں دا ماحول ہوندا اے۔ رکھیاں ہوندیاں پہلے، جدوں ساری ساڈی جگہ کھلی ہوندی نا، اوہناں ساڈے بھائیاں دے نال جگہ نہیں بنی ہوندی، کھلا ویہڑا ہوندا رہیا، کھلی جگہ ہوندی رہی اے، اودوں رکھیاں ہوندیاں سی اسیں، مرغیاں وغیرہ رکھنیاں، بکریاں رکھنیاں ساڈی امی نے، تے بالن اکٹھا کرنا، ایہہ ہوندا۔ ایہہ تے گل بات اے ساڈی، بس اپ سیٹ، میں وی اپ سیٹ رہنا ایہدی وجہ توں۔ روٹی پانی وی لیانا کما کے، بچیاں دی روٹی دا وی بندوبست کرنا۔ میرے رب دی ذات نے کرنا، اسیں کی کرنا اے؟ پئی اسیں تے چلو وسیلہ بننے آں، باقی ایہہ رب دی ذات بچیاں دے مقدراں دین والی اے۔ اور میں جانا، تسیں کرو کم وغیرہ تے کوئی سبزی وغیرہ لیانی اے۔ سبزی، ہاں جی، میں تے کل ویسے سالن پیا آ تے سبزی توں میں کہندی آں چل اج جان ای چھڑا لیندی آں۔ اچھا۔ سالن میں کل چنے پکائے سی کالے۔ جو جان چھڑا، اج ایہہ رہن دینے سبزی جی، جان چھڑ دیندی اے۔ آہو، اج میں جان چھڑانی آ، میں کہندی آں اج میں سبزی نہیں پکانی۔ تے میں بھائی انشاءاللہ تعالیٰ کوشش کرنا ولاگ ساڈا روزانہ آئے۔ بس میں وی ایہدی وجہ توں یا ہور گلاں دیاں نا، اوہدی وجہ توں اپ سیٹ رہنا اے، نال میں نہیں بنا سکیا۔ اور ڈاکٹر کول ڈرپ لوائی ہوئی سی تے میں نہیں، اوہ وی نہیں، لاگے موجود نہیں ہے، میں تے اوہ نہیں بنا سکیا۔ اوتھے وی کوئی اپنا کلپ وغیرہ، سین وغیرہ نہیں بنا سکیا۔ اور میں اچھا مناسب نہیں سمجھدا پیا کہ بار بار، بار بار بندہ بنائے اور دسے۔ اس کر کے آس میں پہلے دو ڈرپاں لوائیاں لگاتار، پرسوں وی لوائی اے اور کل وی لوائی اے۔ تے بس اس طرح ای ہالے تے میں اوہنوں کہن ڈیا کہ دوائی لین جانے آں، بعد چ میرے ذہن چ آن ڈیا کہ میں اوہنوں فروٹ وغیرہ وی لیا دیا کریے۔ اور اج کل سیب یا کیلا چلے دا، اور افورڈ تے نہیں کیتا جاندا، دوائیاں دے پیسے وی لانے ہوندے نیں۔ ہن میں کل کہنا کہ تینوں میں لیا دینا سیب اور کیلا، اوہ لیا کے اوہنوں دینے آں۔ تو گھر کم کم مکائے نیں عاصمہ نے، اور ذہن بس اس طرح ای پریشانیاں نال بنیا ہویا سی۔ تے ساڈا ذہن بنیا کہ رکشہ لے کے نا جانے آں۔ پھرن ترن واسطے کھلے علاقے نیں، میدانی علاقے نیں جناب۔ سرجال پنڈ ہیگا، مریال، سرجال، مریال سسٹم بڑا مشہور ہیگا۔ چکھ نوں توں پہلے جا آسمانی پنڈ ہیگا نا، اوہ سائیڈ تے ہیگے نیں۔ ذرا ایہہ پچھے رہے نیں اور اوتھے جاندے آں۔ نالے اوتھے دربار آ مشہور، اک دربار ہیگا بابا شہید دربار، اوتھے نالے فیر جاواں گے۔ اور ویسے وی نالے بڑے کھلے علاقے نیں، انجوائے کرن والے علاقے ہیگے نیں اور بڑے خوبصورت علاقے ویکھن والے۔ ہاں، ایدھر ایہہ کہ ویو بڑے اچھے بندے نیں۔ ہاں جی، ایدھر آوے ہونا تے فیر انج ہوندا کہ اسیں پھردے تردے رہیے لا کے۔ آہ، کھلے ویو بڑے خوبصورت نیں علاقے، دیکھ سکدے تسیں۔ اور میں اگے عاصمہ نوں کہن ڈیا، میں آکھیا ہے پہاڑ بنے نیں، کشمیر دے پہاڑ نظر آن ڈئے نیں۔ ایسا بڑی دور آ ایہہ الگ، تے فیر ایہہ پہاڑ نظر آن ڈئے نیں۔ ایہہ جا رہے آں گھروں، اسیں ویڈیو شروع نہیں کیتی ہیگی۔ سواریاں کول لا کے بٹھائیاں ہاں میں، اور سواریاں بٹھا کے تے رستے شہر لاہ کے آئے، شہر لاہیاں تے اگے ہن پنڈ جا رہے آں۔ اور چلو باقی جا رہے آں، تہاڈے نال شیئر کرنے آں، میری ویڈیو نال رہیو تے پوری واچ کریو۔ ساڈا سفر بڑا خوبصورت ہے، ویکھیو ذرا، اور بہت مزہ آئے گا۔ بڑے خوبصورت راہ رستے اسیں ویکھدے جا رہے آں، پیلیاں ویکھو، ہریالی ہر طرف بنی ہوئی ہے۔ ہاں جی، تو اسیں پہنچ گئے مریال سٹیشن۔ ایہہ بڑا مشہور سٹیشن ہے، پرانا ختم ہو گیا۔ آہ سامنے کچھ نظر آ رہیا، ایہہ کیوں ویو ہیگا۔ مریال سٹیشن پہنچے آں۔ مریال دا کوئی سکول ہیگا اور ایہہ مریال سٹیشن بڑا پرانا مشہور سٹیشن ہے۔ مریال، چک مریال اگے آندا ہے، فیر اگے چک امرود آ، پاکستان دا آخری سٹیشن ہے، اوہدی میں ویڈیو وی بنائی سی، اوہ آندا ہیگا۔ مریال توں اگے جانے آں، مریال توں تھوڑا اگے روڈ جانا، سرجال پنڈ ہیگا، کافی اگے تن چار پنڈ چھڈ کے اگے ہے۔ اور جیہڑے جیہڑے پنڈ آندے آ، اوہ ناں تہانوں دسنے آں، پنڈاں دے ناں وی سنن دا مزہ آندا ہے۔ دیکھ سکدے جی، ایہہ سب اگے کشمیر دا علاقہ آ رہیا ہے۔ اور اگے اگے جیوں جیوں اگے جاواں گے، بڑا خوبصورت بندا وا۔ اگے عاصمہ والے پنڈ دے رہنے، ایہہ آخری پاکستان دے پنڈ ہیگے نیں، اوتھے جاواں گے تے ہور وی خوبصورت بنے گا۔ دیکھو جی، ایہہ حال بنیا ہویا ہے، ایہہ سٹیشن دی عمارت ہیگی ہے اور ایہہ فصل فصل کوئی لگی ہے یا پتہ نہیں کی لگا ہے، بوٹی ہے ویسے فیر نہیں اگ رہی۔ اور ایہہ کچھ منظر نیں اور میں اس ٹائم جلدی وچ ہاں، نہیں تے ایہہ کچھ ایہہ عمارتاں دا خستہ حال ہویا ہے، ویکھو جی۔ ایہہ حرم فاطمہ تے بیٹھا ہاں، اک تے حرم جو کھلانا، حرم فاطمہ نہیں بہندے۔ ایہہ جی جا رہے آ بچے ساڈے، ویکھو انجوائے کرنے۔ حرم کدھر جا رہی ہے؟ چک امرود۔ کدھر جا رہی ہے؟ او، چک امرود۔ کیہڑا کیہڑا پنڈ؟ لکھنور۔ ایہہ دیکھو جی، بچے پیار کر رہے نیں گدھے نال، ہیں، گدھے دا بچہ پھڑ رہیا اور پیار کر رہے نیں۔ نس گئے نیں، آئے ہائے ہائے۔ لکھنور پنڈ آ گئے آں، مریال توں نکلے آں، مڑے آں ایدھر روڈ تے، اور لکھنور آ، لکھنور توں اگے پتا نئیں کیہڑا پنڈ آندا، ویکھو ہلے مینوں نئیں پتا ہیگا، اوہ سرجال جانا اے۔ ایہہ لکھنور پنڈ دا کوئی ایہہ سکول اے، اور چلو اگے جا رہے آں بس۔ ایہہ جناب، ایہہ ہن ختم ہو گیا۔ میں پل باش میں بھٹھے ہوندے اٹاں والے۔ اسیں پہنچ گئے آں، سرجال پنڈ پہنچ گئے آں۔ اوہ سامنے دربار آ گیا موڑ تے، اور ایہہ سکول ہیگا سرجال پنڈ دا، اور ایتھوں ایہہ بورڈ پڑھیا کہ سرجال پنڈ دا ایہہ ہیگا۔ اور چلو جی، اگے دربار تے چلنے آں اور باقی اوتھے جا کے جو وی ویو ہے، اوہ تہاڈے نال شیئر کرنے آں۔ اور میرا ولاگ لگدا لما ہوئی جا رہیا۔ اوہ یار تے کوشش کراں گے اگلے ولاگ چ انشاءاللہ تعالیٰ دربار جیہڑا وی اسیں وزٹ کرنا اے، جیہڑا وی دربار کراں گے، اوہ تہانوں اگلے ولاگ چ دساں گے۔ اور میں بھائیو، میں تاں کہنا، مینوں اجازت دیو، اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ دربار دا ضرور دیکھیو، اگلی ویڈیو ضرور انشاءاللہ تعالیٰ۔ اللہ حافظ۔